الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی حبیبہ سید المرسلین وعلى آلہ الطیبین وأصحابہ الطاہرین اما بعد یا من بدا جمالک من کل ما بدا بادا ہزار جان مقدس ترا فدا مائم مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم کل نفس بما کسبت رہینۃ الا اصحاب الیمین۔ سبحان اللہ۔ پیارے بزرگوں، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سونے دی حمد، نبی سونے دے درودیں تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ اسادہ ای پاک محفل کل خانی چرل مل بہان اپنی بارگاہ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، اتوا کو علم ہے جو اے محفل کل خانی دیے اسد محترم جناب قبلہ شاہ جہان صاحب دے والد صاحب، محترم جناب قبلہ سردار منیر احمد خان صاحب دی دعا وستے اپا سارے حاضر سے نبی سونے دے رنگے ہوئے میرا تعارف تنہا لیکن آپا سارے اندہ ملا منڈا سبب بنانا لے اسد محترم بزرگ عاشق رسول جناب قبلہ رئیس خلیل احمد صاحب جنہیں دے حکم دے نال تہاڈے علاقے دے وچ حاضری ہے میرے نال بہانا لے فخر اہل سنت مجاہد اہل سنت حضرت علامہ مولانا قبلہ قاری محمد عابد صاحب دے حکم نال بھی حاضری تھئیے۔ سونا سائیں لحظہ پہرے انشاءاللہ 10-12 منٹ سے اپنی گال مکمل کر دے سوں تو سبحان اللہ زور دا کرو تے میں 2-4 جملے علا گنا سی۔ اللہ تو کو سلامت رکھے، ماشاءاللہ خان صاحبان سردار صاحبان سارے موجود ہوئے، لیکن جتنی عزت شان آپا کو ملیے صدقہ کملی والے محمد دا ملیے۔ این دے وچ نہیں دیکھنا صحیح میں سرداراں میں خاناں، این دیکھنا یار اتھا مٹھے محمد دا ذکر ہے، سونے محمد دا غلام تے جائیں والے غلام بنتے بحثو والے انشاءاللہ سرداری ہمیشہ قائم رہا سے۔ نبی سونے دے رنگے ہو ایک دفعہ تا سبحان اللہ زور دا کھوچا تو آکے سو سی ابتدا کنو جیرہم دے آدھے سبحان اللہ کھو یارو کئی باری سنیے وے علماء فرمیندن جو ایک باری سبحان اللہ کروں اللہ سی 90 گناہ معاف کر دے دے، 90 درجات بلند کر دے دے، 90 نیک جاتا کریں دے۔ یار آیت ہے سے جو سردار منیر احمد صاحب نال کچھ بھلائی کروں اے ہن 100 دفعہ سبحان اللہ کریں تے دعا مانگتے جو سجان دی روح کچھ بھیجوں اللہ سے خوش تھی سے محبوب بھی خوش تھی سے نکھڑیا بھرا بھی خوش تھی بس۔ عرشیں والا رب فرمیں دے کلو نفس بما کسبت رہینۃ، فرمائنے جو بھی جاندار ہو سے دہاڑے قیامت دے ہر کوئی
کوئی اپنے کیتے وچ دیونے دار ہو سے آکے کڈا کے جڈا لیمان الملک اليوم دی پکار ہو سے کرسی دے واحد قہار ہو سے میرے رب دے طرفوں پکار ہو سے دسو دنیا والے آج ملک قائدے تے ملک قائدے مسلمانوں دنیا وچ جتنی فتور ہا سارا ملک تے ملک دا غرور ہا یا لڑ دے ہاوے ملک دے غرور نال یا لڑ دے ہاوے ملک دے فتور نال آج پیش تھے کھڑو دربار غفور نال دسو میرے بندے آج ملک کہندے تے ملک کہندے سرکار فرمے دن جتنی وڈے وڈے کافر بادشاہیاں چھکا گن سارے چپ ہو سن نمرود بھی چپ ہو سے فرعون بھی چپ ہو سے حامان بھی چپ ہو سے شداد بھی چپ ہو سے کل نامراد چپ ہو سے علیہ سنت انبیاء علیہ سل او بھی نفسی نفسی پکرے سن فرمائنے جڑا کئی والدی نہ دے سن رب سے خود فرمے سن للہ الواحد القہار او دنیا والے اکھ پٹتے دیکھو آج ملکی میں اللہ دے آج ملکی میں اللہ دے یارو ہو جاڑا ہمنا یہ کہنا لیکن تو میں تا بھول گیوں تے رول گیوں میڈا کوٹ دا گھوٹ خواجہ غلام فرید سی رحمت اللہ علیہ روندے بیٹھن تے آدھے بیٹھن رات قبر دی حشر دا سر تے کڑکن باری بار گندڑی عادت گندڑے فیلو توبہ توبہ لکھ لکھ وار آمن یاد گناہ پرانے پٹ پٹ رومان زارو زار میں مسکین فرید ہاں تیرا تابل کون اتار مبار فرمائنے جو بھی جاندار ہو سن دیہارے قیامت دے سارے اپنے عملے وچ دیونے دار ہو سن مسلمانوں جیڑا اون دیہارے کنو ڈر ویندے آکھوڈوں ہیں جہانے وچ تر ویندے میرے مدنی کریم دے رنگے ہوئے سرکار حکموں کے کچاری لئی بیٹھن کل عاشق کنڈال بھی لئی بیٹھن وہ نبی دے دیوانے آج مدنی دا ذکر سن دو بڑھڑے بھی رون دن نوجوان بھی رون دن اندازہ تا کرو او مجمع کتنی با کمال ہو سے جتھا واز کرانا لا بی بی آمنہ دا لال ہو سے میرے مدنی کریم بیٹھے فرمے دن میرے غلاموں بنی اسرائیل ایک گناہگار ہاں ڈاڈھا سیاہ کار ہاں جائندی گردن تے ودھانوے قتل دا پار ہاں لیکن جڑا موت دے نیڑے آئے وال شرم سار ہاں روندہ زارو زار ہاں آدھے مدت یہ رب جانا فرمانیاں کریں گے مدت گزر گئے رب کو رسیں گے آخر ایک دی زندگی مکلاوے سے کبارے چلک من مٹی موتے آوے سے تے جیڑا رب رسول کو مناوے سے آکھو جنت دیا چابیاں ہاتھ چپاوے
ہوئے سے سبحان اللہ آدھے یار ہوئے تا معافی منگیج ونیا مران کنو پہلے بندہ رنگیج ونیا آدھے یار ونیا دے کائیں کنے ونیا والخیال ایسا دے یار وسطی آلا مولویے ونیا کنے نیک آدمی مطا کوئی رستہ دسے جڑائے آدھے وہ میاں کی میں آئی آدھے سیاں ودھان میں قتل کیتی ودھا آدھا کوئی معافی دا رستہ ہوئے آنکھے ونہ مرادا ایک قتل نہیں بخشیندہ اے جتنی قتل کیتی ودھی تیرا گناہ معاف نہیں تھیندا ہٹ ون ظالمہ ہٹ ون حضور دے رنگے ہوئے میں 10 منٹ آکھیں دے جن 7 منٹ تھیں دے تمہاں سبحان اللہ نوے بے کریں دے حضور دے رنگے ہوئے اساں دا 8 بجے دے تھا آگے سے اور تو آدھی اپنی مرضی ہے جو 10 منٹ کھا پڑھو تے بھامیں ہی کے مولوی گچا بلو اور جیڑا والا لحظہ ہے یہ 2-4 منٹ دی گال ہے والا سبحان اللہ حضور دے عاشق بانتے آنکھو جا ماشاءاللہ الحمدللہ عاشق رسول ڈاکٹر جمیل احمد صاحب آوی تشریف گھنائن حضور دے رنگے ہوئے آخری بندے تک سبحان اللہ زور دا کرو میں عرض بیٹھا کریں دا جو مولوی کوڑیل ہاں اوہ کہتے کو نہیں اللہ سے بخشیں دا ہٹ ون حضور فرمین دن کوڑیل تا پہلے دا ہاں تلوار چین دے ہونگے بھی ٹکڑے کر سٹیں دے جڑا کوڑ مٹھی تھائیے والو نیر بیٹھا وہیں دے آدھے نہیں لائم کارن سکھ میں میاں پائے پلڑے ڈوڑے ڈکھ میں میاں میں مدت رنا خوش تھیاں جو اجھو رب دی رحمت چپنا لیکن ودھانوے دا بارہا ایک بیا قتل کر بیٹھا ہائے کیا موڑی کھیساں پروردگار کو کی میں ملساں اپنے نبییں دے سردار کو حضور دے رنگے ہوئے والد لاکھ زیارہ حالی تھکنا وانج کوئی رستہ گولا فرمائنے والد نیک کنے ٹوڑ گئے اگے گیا عالم کنے ہوڑ وانج پہنچے کہیں ولی کامل کنے مسلمانوں عالم دا سمجھامن ہور ہوں دے تے ولی کامل دا سمجھامن ہور ہوں دے جائے ویلے ولی کنے گئے آپ فرمائنے میاں کی میں آئی سہی سودا قاتلہ آدھا کوئی توبہ دا ذریعہ ہوئے رو پہ رب دا ولی آدھے وہ میں جی ہم گناہگار ہے ہوں دی رحمت دا امیدوار یارا کیوں مجھا تھی آودی تے کو پتہ کہنی لا تقنطو من رحمت اللہ رب دے بندہ بھامے جے جدہ گناہگار تھیوی وہ مردیں تائیں میری رحمت دا امیدوار تھی سبحان اللہ یار کوئی موج نہ کر اللہ تے کو بخشنے سے جائے ویلے ان دل بدھوئیے خوشی عاشق کوئیے وال کردن پیریں چا جھکائیے آدھے سیاں جے دل بدھوئیے رستہ ویلا کے دے ونیا کی میں معافی مل سے آدھے فلانی وستی پیامل اتھا رب دے ولی نیکو کار متقید پرہیزگارن جیرے دامن پکڑن ولییں دا آنکھونا دے بیڑے بھی پارے سبحان اللہ مسلمانوں سرکار فرمیدن جڑا ٹوریے آدھل رستے وچ گے اتھا مالا کل موت پوچ گے موت دا فرشتہ آگے آدھے میاں تیار تھی ون تیری موت دا ٹائم آگے روتے آدھے سیاں اتنی موکل دے ولییں دی وستی تک ونجان دے میں کو توبہ تا کران دے آنکھیں تے کو پتہ کائنی اذا جالوہم لا یستاخرون ساعتا ولا یستقدمون رب دے موت وقت مقرر نہ گھڑی ودھ دیئے نہ گھڑی گھٹ دیئے جیڑا وقت موت دا وقت پورے تے موت ہم دی
ہون تے کمو کلکانی ہون تیار تھی بات فرمائی نے جڑا موت دے فرشتے اری موت دی چلئیے عاشق دے دل وچو مانگ آئیے آدھے یار ٹوران نہیں دیندہ جے تانی سائے سینہ نہ رگڑیں دا ونیا مطا ولیاں تک پوج ونیا میرے مدنی کریم دے رنگے ہوئے فرمائی نے جڑا سینہ رگڑیں دے کوٹ دا گھوٹ ترجمہ کریں دے فرمائی نے ان دا دل ویندہ پکریں دے آدھے مدت تھئی ساکو بند کریں دے نت یار دا دیرا پرے تو پرے تھک نہ بہی تینا ہار فریدہ تونے یار قبول کرے نہ کرے فرمائی نے جتھاں ڈھٹا او آدھل ہے جیڑا سینہ رگڑیس ایک گیٹ ولین دی وستی دے نیڑے بن پہ سبحان اللہ فرمائی نے ان جنت والے فرشتے آگن دوزخ والے فرشتے آگن تو آدھی جے توجہ ہوئے تا میں تو آنکھ نو پوچھتا حضور دے عاشقو اینے فرشتے کو کائے پچھا آنکھو اللہ سی پچھا اللہ سے کنو پوچھو مالک الملکہ تو تا جانی جانی جے اگر جنتی ہا جنت والے فرشتے کو پٹھے ہا جے دوزخی ہا ول دوزخ والے فرشتے کو پٹھے ہا اس سارے کو بیٹھنی تھی اللہ سی فرمائے اتھائیں دا ولییں دا شان دکھاونا ہا جائیں ویلے دوزخ والے فرشتے آئین کاوڑی آئین وہ جنت والے فرشتے نے کیا کرنا ہے وہ تو ہا کو پتہ کائنی سودا کھاتے لے ایدہ کالا موہ دیکھو آدن ہاں وہ ہاں ایندے اندار علی سوہوی دیکھو بے شک سودا بار چاہی ویندہ پر دیکھو ہوئے ہون دھوکڑی کہنے لئی ویندہ جائیں ویلے فرشتے بحث کی تھی اللہ سی فرمائے فرشتو ڈھیڑا نہ کرو میں کنو فیصلہ کرو اللہ سے تو فیصلہ کر کیا حکم ہے فرمائے نے زمین کو کچھو چاہ جائے نیڑے ہوئے اپنے گھر کو ونیے دوزخ والے در کو جائے نیڑے ہوئے ولیے دے در کو ونیے وال جنت والے گھر کو جڑا زمین کچھیے نے او کریم رحم کریں دے زمین کو آڈر دیں دے آدھے گناہگار دا گھرا پرے تھی وال نیکیں دی وستی نیڑے آول جڑا تولیے نے جڑا کچھے نے جتھا ڈٹھا دھل ہے سینہ رگڑیس ایک گٹ ولی دی وستی دے نیڑے اللہ فرمے دے دوزخ والے فرشتے وہ ایک گٹ ولی دی وستی دے قریب ہٹ ونجو جہنم والے عاشق جنت نصیب یہ یار فرید قبول کرے سرکار بھی تو سلطان بھی تو نہ تا کہتر کم تر احقر ادنا لا شیلا امکان بھی تو وہ مسلمانو ایتا ولیاں دی وستی دے ایک گیٹ دے رہے اللہ سے جنتی بنا چھوڑے تے جیڑا خود مزار ٹپ تے ولی دے نال فاتحہ ون پڑھدا ہو سے اندر تے کتنی رحمت وسدی ہو سے ایتا جن توبہ دا ارادہ کتی ویندے تے موت آگی اس تے کمے کمو کہے جو جیندیاں توبہ چا کروں معافی چا منگوں ایمان نہ لکھا رحمت واسبو سے یا کہنا واسبو سے اللہ حضور دے صدقے تو حالی تے اساری حاضر قبول فرماوے